ماں باپ یا استاد اپنا محسن جیہڑا وا، میں بہت ویکھے ایسے رلدے، لیکن دکھ ہوندا وا اوہناں لوکاں دے، بدبخت لوکاں دے، جیہڑے اپنے ماں باپ دی، اپنے استاد دی، اپنے محسن دی قدر نہیں کردے۔ میری اک گل سن لؤ، جیہڑا ماں باپ نوں پچھے سٹدا نا، ماں باپ نال تے تسیں کچھ وی نہیں۔ میں تہانوں اک گل دسدا، اک گھر سی تے بڑا ای غریب سیگا، اینا کو غریب سی تے روٹی توں تنگ سی۔ اک دن کوئی تھوڑا بہتا پکایا، اونے دن کوئی فقیر آ گیا، اوہنے آ صدا لائی، اوہنے کہیا، جی جو کچھ ہیگا وا، کوئی کھان پین نوں کچھ دیو۔ اوہناں کہیا، جو اگے ای بھکھے ای آ، چل جیہڑا کوئی ہیگا ایہنوں دے دئیے۔ اوہناں نے بابے نوں دے دتا۔ بابا ہو گیا راضی۔ اوہنے کہیا، یار پتر، بہت تسیں غریب آ، مینوں پتا لگ گیا، لیاؤ تسیں اک کاپی پینسل تے لیاؤ۔ گھروں کاپی پینسل لیاندی اوہنے، بابے نے کہیا اک، ایہہ آ بڑی دیر پہلوں دیاں، یعنی کہ پرانے وقت دیاں گلاں۔ اک لا کے دے گیا، اوہناں نوں کسے نہ کسے سبب نال روز 1 روپیہ آ جانا۔ اک ہور آیا، اوہنے کہیا، یار اوہ ورقہ تے کوئی لیاؤ جیہڑا اگے تہانوں ملیا سی۔ اوہناں نے جدوں اس ٹائم کہیا، اوہنے اگے اک صفر ہور ودھا تا۔ فیر اک بابا آیا، اوہنے کہیا، یار دیو کچھ۔ اوہناں نے جو اللہ دے ناں دا دتا۔ اوہنے کہیا بئی تسیں اوہ ورقہ پھڑو۔ ورقہ پھڑیا، اوہنے اک صفر اگے ہور لا تا، اوہ 100 آؤن لگ پیا۔ اسے طرح اک آیا، اوہنے فیر دعا دتی، اوہنے کہیا ورقہ لیا، اوہنے فیر لایا، اوہ 1000 آؤن لگ پیا۔ اوہ اج ہور، کل اوہناں دے حالات بدل گئے کوئی۔ کچھ دیر بعد فیر اوہی بابا پہلوں آیا، جیہڑا پہلوں آیا سی، اوہ فیر دوبارہ آیا۔ جس ٹائم اوہ آیا، اوہنے آن کے کہیا، پتر سناؤ کداں وسدے او، کداں ہن حالات؟ اوہنے کہیا، بابا توں تے اک لا کے چل گیا، توں کی کر کے گیا؟ ایتھے تے فیر مگروں لائناں لگ گئیاں، اور ایسے ایسے وی آئے جنہاں نے صفرے لا لا ہزاراں کر دتے آ۔ اوہنے کہیا، اسیں تے بڑیاں موجاں چلے، توں اک لا کے بڑا احسان کردا۔ اوہنے کہیا، پت واقعی میرے کول غلطی ہو گئی، لیاؤ اُراں میرے کول ورقہ تے دیو۔ اوہنے ورقہ پھڑیا، اپنا اک لا تا، اوہنے کہیا، لے پھڑ وے، تسیں ہن موج کرو۔ جدوں اک لایا، پچھے سارا صفر ہو گیا۔ اسے طرح بندہ جڈی مرضی بلندی تے پہنچے، جے ماں باپ، بھیناں بھرا یا جیہڑے تہاڈے استاد یا محسن آ، تسیں اوہنوں ای قدر نہیں اوہدی کر سکدے، تسیں زیرو او۔ ککھ نہیں تہاڈے پلے جے تہاڈا ماں باپ نہیں تہاڈے تے راضی، تسیں بالکل صفر او۔